حضرات دی زندگی دی اندر تے جدوں اے مر جائے گا 3 عذاب قبر اندر ہونگے 3 عذاب میدان معاشر اندر 9 تے 6 15 عذاب جدوں مر گیا قبر اندر جائے گا آقا فرماندے نے قبر اندر کیڑے کیڑے عذاب ہونگے حضرات غور کرنا قبر اندر 3 عذاب ہونگے پہلے نمبر تے ان دی قبر تنگ کر دیتی جائے گی ہائے میرے اللہ قبر تنگ ہو جائے گی سجیوں کھبیوں کر قبر ہٹ کے آئے گی بے نمازی نو سٹا مارے گی وہ سجیاں پسلیاں کھبے پاسے کھبیاں پسلیاں سجے پاسے اور قبر مروڑے جویں کولو مروڑ دا گنے دیاں ہڈیاں جویں دل نہ تروڑ دا او قبر مروڑے جویں کولو مروڑ دا گنے دیاں ہڈیاں جویں دل نہ تروڑ دا سب کچھ توڑے بھنے پیچھے کچھ نہیں چھوڑ دا سانو بچاوے اللہ سائیں یا اللہ قبر دیاں سختیاں تو بچا لے آمین کہہ دو حضرات پہلے نمبر تے قبر تنگ ہو جائے گی دوجے نمبر تے نبی پاک فرماندے نے بے نماز بندے لئی قبر اندر اندھیرا ہی اندھیرا ہوئے گا اور قبر اندر اندھیرا ہی اندھیرا ہوئے گا قبر اندر اندھیرا ایتھے کمرے اندر بجلی چلی جائے تو قیامت کھڑی کر دینا ہے پریشان ہو جانا ہے کدے سوچے آئی چھوٹی جی قبر حضرات نیچے بھی مٹی دے اوپر بھی کوئی روشندان نہیں کوئی کھڑکی نہیں عمل چنگے ہوئے قبر جنت دا باغ بن جائے گی عمل چنگے کوئی نہیں قبر تنگ بھی ہے بچھو تے سپ اٹھویں زہر والے پھر اندھیرا ہی اندھیرا ہائے میرے اللہ قبر اندر اندھیرا اے دوجا عذاب تیجا عذاب منکر نکیر ڈرونی شکل اندر آنگے وڈے وڈے دند ہونگے سر تو لے کے پیرہ تک بال ہونگے اکھاں نیلیاں ہونگیاں ہتھاں دے اندر گرزاں بھریاں نے حضرات جویں وڈے بیل ٹکے دے سنگ ہوندے نے اینجے نہ دے دند ہونگے زمین نو کرید دے آنگے آسمانی بجلی دی طرح کڑاکے مار دے آنگے آگے پوچھنگے مر ربو کا تیرا رب کون ہے من نبیوں کا تیرا نبی کون ہے ماں دینوں کا تیرا دین کیے حضرات کہے گا ہاں ہاں لا یدری ہاں ہاں لا یدری بے نماز نو جواب نہیں آئے گا امیاں سمندری والے ہو اللہ دا واسطہ جے خود نمازی بڑھو اپنے بچیاں نو نماز والے پاسے لے آؤ اپنی بیوی بہن بیٹی کر دے اندر خواتین نو نماز والے پیاسے لے آؤ جڑا نمازی نہیں ہو کچھ بھی نہیں کی کرنا ہے دولتان دا کیا کرنا ہے زمینان دا اور کی کرنا ہے کوٹھیاں دا اے کوٹھیاں مربے زمینہ سب کچھ تھے رہ جانا ہے خدا دی قسم قبر حشر نو اگر کم آنا ہے تے نماز نے حضرات میدان معاشر اندر پہلا حساب نماز دا ہوئے گا میں عرض کر رہے ہیں جیڑا بندہ بے نماز انہوں قبر اندر تین عذاب ہونگے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا قبر اندر پھس گیا سمجھو برباد ہو جائے گا اور جیڑا قبر اندر پھس گیا وہ جہنم دا بالن بن جائے گا حضرات میری طرف دیکھو قبر حشر دی تیاری کر لو آخرت دی تیاری کر لو کہیں دی قبر غافلہ وے دنیا کڑی دی کڑی زایا عمر نہ گوامی موت سر تے کھڑی
کہندی قبر غافلا وے دنیا کڑی دی کڑی ضائع عمر نہ گوامی موت سر تے گھڑی نام مومن صداویں رج رشوتاں تو کھاویں نام مومن صداویں رج رشوتاں تو کھاویں امت نبی دی اکھواویں شرم آوے نظری کہندی قبر غافلا وے دنیا کڑی دی کڑی ایک دن آنا ویلا ہوئے گا تیرا میرا میلا قبر کہہ رہی ایک دن آنا ویلا ہوئے گا میرا میلا ایک دن ہونی اخیر آنا بن کے فقیر ایک دن ہونی اخیر آویں گا بن کے فقیر چھڑ کے دنیا دی جگیر جد با موت نے بھڑی کہندی قبر غافلا وے دنیا کڑی دی کڑی ضائع عمر نہ گوامی موت سر تے گھڑی ایتھے بیٹھ نہیں ہو رہنا او سمندری والے ہو ایتھے بیٹھ نہیں ہو رہنا آخر قبری پینا ایتھے بیٹھ نہیں ہو رہنا آخر میرے وچ آنا قبر کہہ رہی ایتھے بیٹھ نہیں ہو رہنا آخر میرے وچ پینا ماس کیڑیاں نے کھانا ہڈی ماس کیڑیاں نے کھانا ان مان نہ کری کہندی قبر غافلا وے موت کہندی قبر غافلا وے دنیا کڑی دی کڑی تینوں بیٹھ سمجھاواں میریاں سخت نے سزاواں تینوں بیٹھ سمجھاواں میریاں سخت نے سزاواں 70 قدم ہٹ کے میں آواں ہڈی چھڈا نظری کہندی قبر غافلا وے دنیا کڑی دی کڑی فسوف یلقون غیا بے نماز غیبت دی اندر حضرات جدو قبر چوٹھائے جان گے بے نماز میدان معاشر اندر پہنچ جان گے آمینہ دے لال فرما دے نے میدان معاشر اندر بے نماز نو 3 عذاب ہون گے 3 عذاب او کیڑے کیڑے نے لوگو جدو بے نماز اللہ پاک دی عدالت اندر جائے گا اللہ پاک غیظ و غضب غصے اندر ہوئے گا اللہ پاک ان دی طرف نہیں ویکھے گا شدید غصے اندر ان دی رب نال ملاقات ہوئے گی اے میدان معاشر اندر پہلا عذاب اور دوجے نمبر تے آمینہ دلال فرماندے نے ان دا حساب بڑا سخت ہوئے گا بڑا اوکھا حساب ہوئے گا اے ناکام ہو کے جہنم دا بالن بنے گا تیجے نمبر تے میرے آقا فرماندے نے انہوں نامہ عمال کھبے ہاتھ اندر دے کے جہنم نو توڑیا جائے گا بے نماز جہنمی ہے اے پکا ٹھکا جہنمی اے جہنم